اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ حضور نبی رحمت آقا نعمت تاجدار انبیاء حبیب کبریاء جناب حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم دا فرمان علی شان۔ حضور فرمایا کہ اللہ تبارک و تعالی میری امت دے 70,000 آدمیاں نو بغیر حساب و کتاب جنت عطا فرمائے گا، اور پھر ہر ایک آدمی دے بدلے اللہ 70,000 آدمیاں نو پھر اللہ تبارک و تعالی جنت عطا فرمائے گا۔ اور پھر فرمایا کہ اللہ تبارک و تعالی اس تو بعد اس طرح اپنے 3 لپ بھر کے میری امت دے لوگاں نو جنت دے اندر بھیج دے گا، اور اے شرف صرف اور صرف امت محمدیہ نو ہے کہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی امت نو اے شرف حاصل ہے۔ اور نبی دے امتیوں اپنے آپ تے فخر کرو، اپنے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات دے اتے فخر کرو کہ انا رحمت للعالمین نبی اللہ تبارک و تعالی نے سانو عطا فرمایا ہے۔